Ya Resulallah. دعائے زہر امام رسول بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہم وعلی آبائہ فی حضرہ سعادت وفی کل سعادت من ساتر النار ولیوں حافظوں قائدوں ناصروں نتاوت اسکنہم ارشکتوں واتمت فیہا تبیل یا رب محمد و آل محمد و اجل فرد آل محمد اللہم صلی علی محمد و آل محمد. ایک دفعہ ہم پڑھ کے تین دفعہ کل پڑھ کے قبلہ حاجی یاسین حسین کے امر صادر ہو. بسم اللہ الحمدللہ مستقیم بسم اللہ الرحمن الرحیم قل هو الله الصمد قل هو الله الصمد اللهم صل على محمد وآل محمد. سلوات پڑھو جناب. مجلس پاک دی قبولیت واسطے سارے صاحباں سلوات. امام زمانہ دی آمد و سلام دی تے سلوات پڑھو. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حق دے امام یا علی ولی بولو نعرہ حیدری علی علیہ السلام عظمت سادات کھلے چہرے نال صلوات. دعا ہے آل محمد تواڈی ڈیوٹیاں قبول ہوں. مولا اس خاندان نوں آباد و شاد رکھے. بائی دی سال دی محنت لنگر نیاز پرسا ماں حسین دی قبول و منظور. میرے علوے کو نہ کر مالو. ایک سلوات پڑھو نوکری شروع کرو. میرے بعد امام حسین علیہ السلام دے خوبصورت مداح خان واجب الاحترام شاہباز پاکستان ملک غلام جعفر طیار صاحب تشریف فرما. مولا پین پاک انہاں دی زندگی دراز فرما تے تواڈیاں زندگی ہوئیں جڑے نو پہ بھلے. سلوات میرے تے نہیں آل محمد تے پڑھنی تے انج پڑھو جی ملا کے سلوات. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلن صلوات رب العالمين
والعاقبة للمتقين والجنة للمأوى. أهلنا الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شفيع المذنبين أبي القاسم محمد وعلى وسيم وزيره وخليفته وابنائي وورثي علمي علم الاولين والآخرين يا صبح الدين قائد غر المجلين صديق اكبر فاروق اعظم امير المؤمنين صلوات کھلے دل نال پڑھو اجازت ہوے خطبہ ختم ہو گیا ہے پنجابی دی ربائی سناواں تتہی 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 جاگنا کیڑے انشاءاللہ اللہ کے بس آو بسم اللہ کرا مومن آدے پہن بھائی ایک صلوات پڑھو مومنین دی آمد تے بڑے لیٹ آئے ہو تطہیر دے نوری سین دے ویچ کیا بات ہے آیا موتی نام آدا غادی تے نوکر نہ بولے سنتا بولنا کہیں آیا موتی نام آدا آیا موتی نام آدا تھے ام البنین دی جو نازل قرآن وفا بہت مہربانی تھے امل بنی دی جھولی نازل قرآن وفادا نازل قرآن بندے میں گڑنے تے ویکھنے حاجی صاحب کیڑا بندہ چوپے تے کیڑا بھولیں دا تھے امال بنین دی جھولی نازل قرآن وفادہ ہویا کیا ہے شہرادہ بطول دیا دھنگا عید کی تھی موڈیک عباس برادہ دوہے بادو چمکے پئی آکھے بو سیمہ زہرہ آؤ Oh!
کر تابدار تطہیر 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 دے نوری سین دے ویچ آیا موتی نامادہ تے عمل بنین دی جھولی وچوں نازل قرآن بولو وفادہ نازل قرآن وفادہ شرد بطول دیاں عید کی تھی موڈیک عباس برادا ڈوے بازو چم کے پئی آکھے اے بوسی ماں سبحان اللہ کیا بات ہے تو آرگی زدگی ہوئے مولا پنجر پاک کس تو زیادہ تو انہوں بخت لگ بھائی جان اجازت ہے قصیدہ سناوا اور دودھو سناوا لگا اور دودھو سناوا اچھا اپنی مردی تے سنانے لگا بالکل نویں قصیدے نویں چیزاں امام حسین علیہ السلام نے سنا قصیدہ بھائی پیر نصیر الدین نصیر اے گولڑے آرے جان دے ہو سارے بولو اے اسلام آباد دے ناز ہاں جی پیر میر علی شاہ دے پوتے ہین سنی تو اے جڑی مصدر سناوڑ لگا ہے لے سنت بھائی تشریف لے ہیں میں انہاں واسطے سنے دا انہاں کمال کیتا ہے انہاں دنیا دس آیا بھائی پاگل نہ بنو کملے نہ بنو کائنات اچھ ہکو بھیڑا ہے ہکو دروازہ ہے پیر سائیں نے جڑی کلم چاہیے قرآن دی قسم میں چاک کے تروڑ چھوڑیے نے پیر سائیں فرمائے نے حب شبیر نہیں تو عبادت ہے حرام پچھلے بندے تھکے بیٹھ ہوئے تھوڑا جا بولو نا سونے لگ دے حب شبیر نہیں تو عبادت ہے واہ بانی مجلس ایک سلوات پڑھو بھائی جان دی آمد تے اجھی آواز میں نے آکھنے اٹھ بجے تھے آپ دا بجے آن دے پہنے بسم اللہ کرام مولد عزادار بہت خوبصورت بڑا مشکل دور ہے انہاں دی قرآن دی قسم میں تحران آبائی ساتھو زیادہ سفر ہے ہر جاتے بنجنا اور بے لوس ہو کہ مطلب سمجھو بھئی کچھ نہیں زاکروں کو پیسے لیں ہتھوں دیکھ کے ہر جاتے امام حسین علیہ السلام دا ذکر کریں خوش آمد میں زندگی پیو دی کری نہیں گی مطلب سمجھو کہ میں خوش آمد میں کرنا کو دعوتا لیں میرے ماموں ہیں حق سچ دے ہیں زندگی ہوئے نے انشاءاللہ مولا پہنے دعا مانگو بھائی سارے جتنے بیٹھے ان ہاتھ چاہ کے بی بی پاک دی خالی جھولی دا صدقہ جناب رباب دی اجڑی جھولی دا صدقہ مولا پہنے پاک میرے مامون زندگی علی پتر عطا اور بھی جڑے بے اولاد مولا انہوں زندگی علی پتر عطا فرماوے لاؤ بھائی میرے دوستوں میرے بھائیوں بھی شاہین نے کلم چاہیے او میں مصدہ سنا کے قصیدہ سناوا لگا حب شبی نہیں تو عبادت ہے بولے کرو نا یار کوئی پرچہ نہیں ہونا ہر کوئی آوے مجلس امام حسین علیہ السلام اسا نہ کہنو چھیڑنا ہے تو نہ سانو کوئی لوڑ ہے پاکاں دا ذکر ہے پاک محفل ہے اسا انہ دا ذکر کرنا ہے جنہ دا ذاکر اللہ ہے حب شبی نہیں تو عبادت ہے سارے بلیس ہو تو پرسان نہیں تو میں بھائی شام بیتھائیں کھڑا راستا حب شبی نہیں تو عبادت ہے حرام نہ نمازیں نہ روزے نہ سجود اور نہ قیام آؤ بسم اللہ کرام ایک اور سلوات پڑھو میرے دل ہے بھئی ساری یہ سلوات ہی میں پڑھیں در آسا اتنے مولا دے مدہ خان آگئے لو جی شارعی کافی ہوندہ ہے سمجھدار باستے
ड्यूटी इंशाल्लाह पूरी करके वैसा थोड़े टाइम अंदर मैं सोन जी मजलिस पढ़ के वैसा और बेशबी नहीं तो इबादत है आराम ना नमाजे ना रोजे ना सजूद और ना कयाम हज और तसाबी और ज़कात और एहराम नहीं मकबूल ये अल्लाह को बेहुबे इमाम सह गए हो जा आखिर तो उन्हें अपना फलसफा बयान किया है नतीजा दिता ने और फरमाने खा मेरी फरासत है या के नादानी है अरे हुबे औलादे अली शर्त मुसलमान है मैं खुश नसीब मुझ पे करम हुसैन का है मैं खुश नसीब मुझ पे रिजवान करम हुसैन का है एक छोटी जी बने में गलत फहमी पैदा हुई वधी है ये जिक्र है इमाम हुसैन अलैहिस्सलाम समझ आई ना कोई रिजवान दे प्यो दा जिक्र है ना इधर दादे दा जिक्र है जिक्र है शहीदां दा ये जेड़े लोग भिड़ेंदे लड़ेंदे मैं दुआ नु फिट कीतो है दो बिरा फिट ने सारे दे सारे फिट ने कोई थे रोला रप्पा कोई नहीं मत कोई बार बंदा वंजे ते आके भाई रिजवान हंज हुंदा पे ते तकी हंज प्यादा ना दो बिरा ते सोने वस्ते पे और मौला पैनल पाक इन्हों दिनिया दराज फरमावे ये भी कोशिश करें भाई अदादार बन के पीने सच व्या भाई जमाने दा सामना चाहना मैं खुश नसीब मुझे पे करो हुसैन का है मैं खुश नसीब मुझे पे करो हुसैन का है मैं खुश नसीब मुझ पे ऐसा आस्ताना जिसे रूठे मनीदे इतने तो हर कोई आवे हिंदू आवे काफिर आवे सिख आवे अंग्रेज आवे शिया आवे सुन्नी आवे आके दुनिया वेखे तो सही जो हुसैन वस्ता की में पिया मैं खुश नसीब मुझ पे करम हुसैन फिर करी इफ्तिजात कुरान दवाज की जिंदगी मैं खुश नसीब मुझ पे तवज्जो भाई हाँ तक की जिंदगी दरा दो हथे सामने फरान ते आवन आवन दे मुझे पे हथे मेरे मामे दे नाल बो हुसैन का है हथे आओ मैं खुश नसीब मुझे पे करम हुसैन जिंदगी दराज ने मैं खुश नसीब मुझ पे करम हुसैन का है शाबाश जन्नत बन गई ने कुरान की कसम मलक साहब भी दुआ पे करें मौला इन्हों की जिंदगी दराज मेरे विराज ते मेरे पसंदीदा फेवरेट गाते मैं छोटा जहा खुदा का रसूल सुनने लगा और बात अब जाते ई जाते कि मैं मुझ पे करम हुसैन का है अता किया हुआ सारा करम हुसैन का है हुसैन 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 मैडम मौला सलमो मन वसरे रानी सुना फिर आख देना अच्छा यो सुना पहले सुन लो तो उस बाद पढ़ सा अता किया हुआ सारा भरम हुसैन का अता किया हुआ सारा भरम वेखो ना मेरे हाल ते लुत्फ लेना है चांद सूरज सितारे मामा जी सोने लगते पे मेहरबानी कर हूं मनी अया करे कि बहना है दिखा है मेरे हाल हूं थोड़े को गोडे तो नपी बैठा सर छवया भाई जमीन आसमान सूरज चंद सितारे ये गल्ला मैं ही करनी और कोई कर नहीं सकता क्योंकि जाकरा तो मेरे नाल बड़ा प्यार है
اور خدا دی قسمیں بہت عزت کر دیں، بہت احترام کر دیں، مولا اینا آزاداراں دی زندگی کرے تے اے انشاءاللہ ذاکر امام حسین علیہ السلام دے انجے بس دے رہا. تو سجیو پائے حسین کی شخصیت مالک، حسین کے کوا دین پاور ویکھنی ہے، طاقت ویکھنی ہے. ہاں بھائی یہ پولیس کے دہر سے ادا لیتے ہیں. شاباش، سونے لگ دیو قرآن دی قسم ذکر پاک. زمین و آسمان، چاند سورج ستارے، اے پھول دی خوشبو کتھوں آ رہی؟ ہاں بھائی یہ پولیس کے دہر سے ادا لیتے ہیں. یہ چاند تارے اسی سے ضیائے لیتے ہیں. یہ آفتاب بھی نقش قدم حسین کا ہے. ہر انسان نو زندگی وچ جان تو وڈی پیاری شاہی کوئی، ہر بندہ اوکھے ویلے اپنی جان بچیندا ہے، مگر آج ممبر تے کھڑو کے سپیکر تے اعلان کر کے آزاداراں دے ایک میسج کائنات تائیں پہنچاونا چاہندا، زمانے ڈساونا چاہنا، سانو اس زندگی دی لوڑ کوئی نہیں، سانو اس جان دی پرواہ کوئی نہیں. بندے حیران ہو گئے، پوچھو سیدہ دا وجہ کیا ہے، دلیل پہ دینا وجہ کیا ہے. اگر یہ جان بھی جاتی ہے تو چلی جائے. ہوئے ماتمی دیہات نہ چاہے. زندگیوں نے بندے سوچن لگ پہن، بھائی کیوں جان منجی؟ ہون میں دعویٰ پہ کریں، دلیل پہ پیش کریں. نہ ہاں بھائی اگر یہ جان بھی جاتے ہیں تو چلے جائے. غم حسین پہ کوئی پیاچنا آئے، ہمیں تو جانے سے پیارا یہ غم حسین کا ہے. میں بسم اللہ کرا. اچھا اگلا شعر سن، زندگی دا راز ابھی ناراض نہیں ہونا. اچھا پھر آخ دینا نوکر. ہاں بھائی اگر یہ جان بھی جاتے ہیں تو چلے جائے، غم حسین پہ کوئی بھی آنچ نہ آئے، ہمیں تو جانے سے پیارا یہ غم حسین کا ہے. بڑا اوکھا دور ہے، جس دور چو اسا لگ دے پہ مطلب سمجھے بھائی آسانی ہو گئی، خدا دی قسم ہن بڑی مشکلات شروع ہو گئی. یزیدی دور، امیہ دا دور، عباسی دا دور، آل سعود، اے جڑے ہن بیٹھے اے وڈے حرام زادے، قرآن دی قسم لانت بھیجی کرو آل محمد دے دشمنوں تے، لانت بھیجنا بہت بڑا عمل ہے بھائی. انہا سمجھے آئے نام حسین میں تو ایسی بڑے بڑے ظلم ہوئے شیعہ تھے ہر دورے، انہا سمجھے ذکر حسین میں تو ایسی، مگر قرآن دی قسم منبر تے کھڑو کے زمانے دساونا چاہنا، حسین بادشاہ نو کوئی مٹا نہیں سکدا، جھکا نہیں سکدا. وجہ کیا؟ ہاں بھائی خدا دی دا جہاں میں حسین ہے جب تک. بولو بولو بولو، سونے لگ دیو. وجہ کیا ہے؟ اے وجہ کیا ہے؟ زمانے نے ذریت عمران سپیکر تے اعلان کر کے ڈسے لپیاں بھائی خدا ہے زیدہ جہاں میں حسین ہے
دنیا جہان میں اب تک یزیدیوں کے سروں پر قدم حسین کا اچھا چلو جی بسم اللہ کرا کوشش کرے نا ہونا تھوڑا کیوں تو بات تام سائیں مندور کا لکھا ہوا قصیدہ ویخ یار کوئی لپ ہوگی پتہ نہیں نہیں جگ دے مالک کا نہیں سارابر من سیدانو ساری غیرات نہیں تک پوندی پوندی یہ بولو سارابر من سیدانو ساری غیرات نہیں تک پوندی سارا بل من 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 سارا بل من سیدانو آ میرا پتر جلدی گیا ساری غیرات نہیں بابا ہاتھ کھول زندگی دراز ہو تک پوندی سارا بر بائی تکی زندگی دراز ہوئی ہوں میرے تے تو بجھارت پا چھوڑی گئی شالہ میں اپڑ گئی سارا بر من سیدانو ساری غیرات نہیں تک پوندی سارا بر من سیدانو ساری غیرات نہیں تک پوندی سردارا نال پئی نبدی بولو بولو شاباش سردار نال پئی نبدی تائیں کمیاں تے نہیں بولو شیاں اور سنیاں تاک پوندی شیر میں سناون لگا کمال دا کچھ بندے ویکھیں جڑے آئے مجلس وچ بیٹھے نے ہاتھ بدی بیٹھے ہوں کھلواون لگا اصحاب کعب دا کتا جنت وچ منن لگ گئے فرشتے رو کے اس کا کدے کتا صاحب بیٹھے ہو اس آخیا جنت وچ اس آخیا تو نہیں جا سکتا کوئی من وکھا بھائی تیری نسل تک کوئی گیا ہوئے اس آخیا کوئی ونجے نہ ونجے میں نہ روک میں ونجے نہیں سر چوے آئے فرشتہ حیران پریشان انجے حیران ہے چاچا جی جی میں بندے ہوئے بیٹھے ہیں ملائکہ دے کیا دن کتا ہو کے ایڈیاں تڑیاں اس آخیا گل سن میں روک نہیں میں بے وارسا نہیں میں منجنا ہے میں منجنا ہے میں منجنا ہے ملائکہ دے کیا دن کیوں منجنا ہے کتے نے جواب دیتا تھا کیا کیا ہے میں نمک حرامی نہیں کی تھی بولو بہت مہربانی میں نمک حرامی نہیں کیتی میں بید کسے دا
کھولیا نہیں میرا گل ہے تمغا جو رہت دا میں غارا وچ وی بولیا نہیں شاباش بس بھائی راضی کافی سارے امام حسین علیہ السلام نوکرا بڑی گل میں پڑھ سا کیوں زوار دی گل نہیں مننی تو بعد میں نہ کی میں نمک حرامی نہیں کیتی کیا چپڑ دا میں بھید کسے دا کھولیا نہیں میرا گل ہے تمغا جرت دا میں غارا وچ وی بولیا نہیں توں ہم نسلا دی گل کرنا ہے میری بندیاں تے نہیں تک پوندی بس بھائی راضی رہے گھر دی مجلس سے بانی دی حیثیت نال سیداں جھولی چا کے دعا ماواں دی انشاءاللہ راضی ہو اس خاندان دی زندگی دراز ہو گئے آج جو بیٹھے ہیں تماشا نہیں اور بدماش تیرا لگا جو کچھ نہیں صدیوں ہو گئی ہیں کہیں نہیں پوچھے جو زہرا دی دی شام گئی کیوں صبح شام مل دی علی علی تو پکا لے دوستا دکھا دی دوا مل ویسیا آو بھائی بڑے ادب نال کو بہن کرنا چاہیے دوستا دکھا دی دوا مل ویسیا زینب دے ویر دی گھر وچ پھوڑ چا بچا زہرا دی دعا مل ویسیا واہ بھائی واہ دیا علی دیا راضی ہونے تھوڑے ہائے تک کیتی ہے نا زہرا دی دعا آ دی رہی ہے ویر میں مدینے علی زینبا آواز دیا کمینے لوگ نہیں بھین پر دادا رہی وے بے میرا مادا مہمان دیا دیا حسین میں غادی دی بھینا ہاں تو تیرے واسطے سے تھے نا جی کرا آپ کیوں بنے گا میں نو کرنا میں بسم اللہ کرا زینب دے ویر دے گھر وچ پوڑ چا بچا آدی رہی ہے ویر بدماش لوگن آواز دیا پردہ دار جہ ویلے دلتا ہے میں باغی دی پھیڑ پیس آدھی رہی ہے پڑھ نماز بھیڑ کلی رہ گئی میں دھیاں قربان کرا زہرا دی دی جی کرا زندگی ہونا زہرا دی دعا بند میں دو ہی پڑھنے بڑی سونی مکان ہو گئے جی کرا جی گھر وچ پوڑ چا بچا زہرا دی رہی ہے حسین زینب آدھی رہی ہے پڑھ قرآن او میرا نمازی ویر آدھی رہی ہے میں کلی نہیں میری ہیں بھر جائیں نالیں آدھی رہی ہے جواب دے میں تیرے یتیم کن گھر میں نہ گھر وچ پھول چا بچا زندگی ہونے وعدہ کیتا ہے ایک یا ڈیڑھ بند ہر بندہ روندا پیا ہے جھولی چال ہے بڑی منظوری ہے نہیں مجلس پر لپیاں جڈا وچ کر مار دے او پہ لوٹ
راتی گئی پردیسن بھین پھراکوں آڈ ٹھے فدا کدے ڈاکوں خیمے ویچ غاش آئی بیمار بیمار جیڑا سینہ ڈوبدا ہو ماتم نہ کرے جیڑا سینہ نہ آیا بیٹھا ڈٹھے فداک دے ڈاکو او میں صدقے بنا خیمے وچوں آشی آئی بیمار بھائی علی رضا گل سن پڑھدا پیا سامان لٹے نیا شمار کمینا آنکھ وال والے اون دماغوں اے کمینا تا نہ دے کیا دا میں لٹیا داج حسین دی دھیدا سڈ مار عباس آواز دیا غازی او چٹا دی بھیڑ لٹی گئی ہے کد دے جواب دے میں ہوا زینب ہادی دئیے میری نسل مک گئی ہے